او شاہ محمد غوث بابا اپنی مسندگاہ تو اٹھے نے، اٹھ کے غوث العالمین بچپن دا عالم شیخ عبد القادر جیلانی مدرسے وچ پڑھ دے نے، آپ دے کول آ کے آپ دی پشانی دی اتے بوسا دیتا، بوسا دے کے سینے نہ لا لیا، آکھیا یاد رکھ لے اے عبد القادر، یاد رکھ لے۔ حضور غوث پاک پیران پیر پڑھ دے سن، مدرسے وچ پڑھ دے سن، آپ دے نال پڑھن والے ایک دا نام سی حضرت ابو سعید عبداللہ۔ حضرت ابو سعید عبداللہ کہندے نے کہ اسی پڑھ دیاں نا، سانو پتہ لگا کہ اے بغداد شریف دے وچ ایک بزرگ آئے نے جنہ دا نام ہے حضرت شاہ محمد غوث رحمت اللہ تعالی علیہ، بڑے عظیم بزرگان دین وچوں نے۔ تے پتہ چلیا تے اسا کیا ویکھنے ہاں، زیارت کرنے ہاں۔ ابو سعید عبداللہ کہندا ہے کہ میرے نال حضور غوث پاک شیخ عبد القادر جیلانی نے، شیخ عبد القادر جیلانی اور ابن سقا، اسی تینوں ساتھی نکلے بھی انہاں بزرگاں نو ویکھ کے آئیے تے سنیا سی کہ او بزرگ اللہ وحدہ لا شریک نے انہوں نے یہ ملکہ عطا فرمایا ہے کہ ایک انہوں دی کرامت معروف ہے، تے اساں اس واسطے چلے کہ اے حقیقت ہے۔ حضور غوث پاک پیران پیر طالب علمی زمانہ ہے۔ ابو سعید عبداللہ کہندا ہے کہ جس ویلے مدرسے جو نکلے نا، رستے چ جاندیاں ابن سقا کہن لگا میں ویکھاں گا، سوال رکھاں گا نا وہ دے اگے، ایڈا اوکھا سوال ہوئے گا کہ وہ چکرا کے رہ جائے گا، جواب نہیں دے سکے گا۔ عبداللہ تمیمی بولے، کہنے لگے کہ میں بھئی اس واسطے جا رہا ہوں، میں تو سوال کراں گا، میرے سوال دا جواب دے دیں گے۔ حضور غوث العالمین بولے، فرمایا تواڈے دوواں دے بے ادبی والے جملے نے، میں تے جا رہا ہاں وقت دا غوث ہے، او دی زیارت کراں گا، مینوں فیض کنہ کو لبدا پے، مینوں ملدا کہ اللہ دے بندے دی بارگاہ وچ جا رہا ہاں، اللہ دے ولی دی بارگاہ جا رہا ہاں، یک زمانہ صحبت با اولیاء بہترو 100 سالہ طاعت بے ریا، اللہ دا ولی ہوئے قرآن و سنت دے مطابق، او دی بارگاہ وچ ایک لمحہ بیٹھنا گویا کہ 100 سال دی بے ریا عبادت تو آلہ ہے۔ اللہ دا ولی کون ہوئے؟ اللہ دا ولی ہوئے جنہوں اللہ قرآن دے وچ فرما رہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ خالق کائنات نے فرمایا خبردار بے شک جیڑے میرے ولی نے انہوں نے خوف بھی نہیں غمزدہ بھی نہیں ہونگے۔ یا رب العالمین تیرے ولی کون نے؟ اللہ وحدہ لا شریک نے کہ فرمایا الذین آمنوا الذین آمنوا الذین آمنوا وکانوا یتقون۔ فرمایا میرے ولیوں نے جڑے ایمان والے نے، میرے ولی کون نے جڑے؟ بولو بولو کیڑے؟ ایمان والے۔ میرے ولیوں نے جڑے ایمان والے، یا اللہ اور نشانی فرمایا ایمان والے بھی نے اور تقوی والے یعنی ڈرن والے، اللہ تو ڈرن والے، اللہ دی بارگاہ وچ ہر لمحہ ڈر کے رہن والے، تقوی پرہیزگاری والے۔ یا اللہ اور کی نشانی فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ جنہ دیاں راتاں انج گزرن گیاں انہاں نو ویکھو گے مصلے تے کھلوتے ہون گے، کدی قیام کردے نظر آؤن گے، کدی سجدے کردے نظر آؤن گے۔
ولی تے ہوئی ہے نا جدی شان قرآن بیان کرے. انج ویکھ لو ہر بندہ آکھے گا میں بھی ولی ہاں میں بھی ولی ہاں میں بھی ولی ہاں. نہ نہ تواڈے میرے آکھن نال تے ولی تھوڑا بننا ہے. ولی تے ہوئے جنوں اللہ دا قرآن آکھے یا محمد دا فرمان آکھے. میرے آقا نے فرمایا جیڑا ولی اللہ نو ویکھنا ہے نا او دی پرکھ ہے او دے چہرے تے ویکھو تے بے ساختہ زبان چو اللہ اکبر دا نعرہ نکلے گا او ولی ہوئے گا. تاں ہی اسی کہنے ہیں دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ. دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ. اللہ دا نا توفیق کہتے لو. دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ. یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری. یاد آتا ہے خدا دیکھ کے صورت. ولی ہو جے احترام ہوتا جے اکرام ہوتا جے جنوں رب دا قرآن ولی آخدا پیا. یہ نشانیاں ویکھ کے کر. اکرام کرنا ہی نشانیاں ویکھ کے کر. احترام کرنا ہی نشانیاں ویکھ کے کر. ابو سعید عبداللہ کہندے نے کہ اسی جدو چلے نا تے ویکھیا تے بزرگ اوتھے کوئی نہیں. اسی ترائی کھڑے ہو گئے انتظار کرن لگ پے. بزرگ ادھروں آدے نے ادھروں آدے نے ادھروں آدے نے لیکن کسے پاسوں چل کے نہیں آئے. ویندیاں ویندیاں سامنے مصلی تے اودے تے آ کے بیٹھ گئے تے بیٹھ کے ابن سقا دے وال ایڈی جلالی نظر دے نال تکیا. بڑے جلال نال ویکھ کے فرمان لگے اوے تو رستے چ کہنا سے کہ میں سوال کراں گا میرے سوال دا جواب نہیں دے سکن گے. سن اے تیرا سوال ہی آئے دا جواب ہی مینوں تیرے وچوں کفر دی بو آوندی ہے. مینوں تیرے وچوں کفر دی بو آوندی ہے. پھر ویکھیا ابو سعید عبداللہ تمیمی وال. ابو سعید عبداللہ وال تکیا. آدھے نے میرے وال ویکھ کے بزرگاں نے آکھیا تو آنا ہے تیری گل ایسی کہ میں سوال کراں گا میرے سوال دا جواب دے دیں گے بڑی بات ہے. فرمایا اے تیرا سوال ہی آئندہ جواب ہی. یاد رکھ لے مدرسے تمہیں پیا پڑھنا ہے مدرسے اندر بھی پیا پڑھ داوے اے دے وچوں کفر دی بو آوندی ہے. یاد رکھ لے تیرے کنا دی لو تک دنیا پہنچے گی. مال ہی مال ہوے گا ہر پاسے دولت دے انبار لگ جان گے پر دین تو ہاتھ تو بوے گا. دینی علم تو جڑا پیچھے رہ جاوے گا. آخر کر ویندیاں ویندیاں ابو سعید عبداللہ کہندے نے حضور غوث العالمین تے جدوں نظر پئی بڑی محبت دے نال انہاں ویکھیا بڑی محبت دے نال ویکھیا. او شاہ محمد غوث بابا اپنی مسندگاہ تو اٹھے نے. اٹھ کے غوث العالمین بچپن دا عالم شیخ عبد القادر جیلانی مدرسے وچ پڑھ دے نے. آپ دے کول آ کے آپ دی پشانی دی اتے بوسا دیتا. بوسا دے کے سینے نال لا لیا. آکھیا یاد رکھ لے اے عبد القادر یاد رکھ لے میں تیرے آستے دعا ضرور کرانگا ساری زندگی. میں نام ہی ہویا اسی نام ہی رہے پر یاد رکھ لے میں ویکھنا پیا ماں ایک ویلا آئے گا تو علم حاصل کر کے محمد مصطفیٰ علیہ السلام دے دین دا علم حاصل کر کے اے عبد القادر جامع مسجد بغداد دے منبر تے بیٹھ کے اعلان کرے گا قدمی حاضہی علی رقبتی کلی ولی اللہ. کہ میں ویکھنا پیا تو اعلان کرے گا عبد القادر تیرے جملے محبت والے نے. تو آکھیا سی نا کہ تواڈے جملے گستاخی والے نے. میں تے چلے آواں اللہ دے پیارے دی بارگاہ وچ مینوں فیض کنا ملے گا. اے تیرے واسطے فیض ہی. پھر ابو سعید عبداللہ کہندا ہے کہ پھر ہویا کی ویلا گزردا گیا وقت آ گیا. ابن سقا بہت بڑا عالم بنیا بہت بڑا عالم
دنیا تے دے نا دے ڈنکے بجنے لگے، بہت بڑا مناظر بنیا، عالم بنیا۔ آخر کا روم دے عیسائی نے انہوں بلایا تے بلا کے انہوں کوئی لکھن پڑھن دے ہوتے انہوں ایک عہدہ دے دیتا۔ روم دے بادشاہ نے جدوں انہوں عہدہ دیتا نا تے ایک دن ابو سعید عبداللہ کہندا ہے کہ ایک دن ایسا ہویا کہ اس بادشاہ دی لڑکی اگے پہ لنگے، لڑکی تے او دا دھیان پیا نا تے او دے حسن نو ویکھ کے فریفتہ ہو گیا تے بادشاہ نو کہندا ہے ہووے نا تے میرا اے دے نال نکاح کر، انہیں کیا کر دیاں گا پر شرط ایک کے، کی آندا کر دیاں گا پر ایمان تے امتحان آندا ہے، کر دیاں گا شرط ایک کے۔ انہیں کیا شرط کی ہے؟ انہیں کیا شرط ہے یا تو مسلمان ہے اسی عیسائی ہاں، تیرا ساڈا جوڑ نہیں، تینوں تنخواہ تے رکھیا ہے، مگر نکاح اگر تو چاہنا ہے نا تیرے نہ کر دیتا جاوے، ایک کام تو کر، اسلام نو خیر باد کہہ دے، اسلام نو چھڑ دے، اعلان کر میں اسلام نو چھڑیا، تیرے نہ نکاح کر دینے ہیں، گل ہی کوئی نہیں۔ ابن سقا نے کہا جی یہ کیڑی گل ہے؟ انہیں کہا جی میں اعلان کرنا وا، میں اسلام نو خیر باد کیا، اسلام نو چھوڑ دیتا۔ ابو سعید عبداللہ کہندے نے کہ اسی اپنے سر دیاں اکھاں نال ویکھیا ہے، پھر ذلت او دا مقدر بن گئی۔ ذلت مقدر کیویں بنی کہ او دے منہ دے وچ کیڑے وڑدے اور کیڑے نکلدے اساں ویکھے نے، عبرتناک موت دے نالوں مریا۔ ابو سعید عبداللہ کہندا ہے کہ مینوں بھی یمن دے وچ نا بادشاہ نے وزیر بنا لیا، وزیر اے دے ہولے سن نا ذرا جملے، مینوں یمن دے وچ وزیر بنایا، تے کہندا ہے کہ میرے کنا تک دولت پہنچ گئی، کنا دی لو تک دولت پہنچی، میرے پتر جڑے نے نا میری اولاد لکھاں وچ کھیڑ دی سی، لکھاں روپیاں وچ میری اولاد کھیلن والی، دین تو جناب والا دوری دا سبب بن گئی ہے دولت۔ سویرے اذان ہوندی ہے، میں اپنے منڈیاں نو آخنا پتر اٹھو نماز پڑھ لو، لیکن نماز نہیں پڑھ دے، میرے آنکھیں نہیں لگ دے، تے آہستہ آہستہ رفتہ ویلا گزردا گیا۔ ابو سعید عبداللہ کہندے نے بغداد شریف وچوں اعلان ہویا، میں ویکھیا اور میں سنیا، پتا چلیا حضور غوث العالمین دا منبر اتنا وسیع ہو گیا وے، آپ دے اگے 50 تو 70 ہزار دا مجمع بیٹھا ہوندا ہے۔ آپ پڑھ کے سنا دینے قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، آپ منبر نبوی تے بیٹھ کے مدینے والے دیاں حدیثاں سنا دینے، اللہ دا قرآن سنا دینے، امام الانبیاء دا دین لوکاں تک پہنچا دے پینے، تے ایڈا وسیع منبر ہو گیا۔ میں سنیا آپ فرما رہے نے قدمی حاضہی علی رقبتی کلی ولی اللہ، او جس کی منبر بنی گرد نے اولیاء، جس کی منبر جس کی منبر بنی گردن اولیاء، اس قدم کی کرامت پہ لاکھوں سلام، اس قدم کی۔ حضرات ولی ہوئے جنہوں اللہ دا قرآن ولی آکھے، ولی ہوئے جنہوں محمد عربی صلی اللہ علیہ وسلم دا فرمان ولی آکھے۔ کوئی دنیا دار ولایت دا معیار اے نہیں کہ جی میں دنیا وچ اساں تساں رکھیا ہے کہ اے کام کر لے تے ولی ہے، آ کام کر لے تے ولی ہے، نا نا، ولی اللہ ویکھو تقوی والا، ولی اللہ ویکھو پرہیزگاری ہوئے گی، ولی اللہ ویکھو پاک اور صاف ہوئے گا، ولی اللہ ویکھو نمازی، ولی اللہ ویکھو دین پھیلان والا، دین مصطفیٰ او دے وچ چمکدا دمکدا نظر آئے گا، دین دی دولت تقسیم کرنے والا ہوئے گا۔ حضور غوث العالمین شیخ عبد القادر جیلانی نے 37 سال درس نظامی پڑھایا ہے تے روز 15 سبق آپ پڑھا دے سن۔ کنے سبق؟ بولو بولو کنے سبق؟ 15 سبق۔
تے جنہیں بوٹی پینی ہے تے چرس پینی ہے وہ کنے کو سبق پڑھائے گا؟ دسو ہمیں، وہ کی پڑھائے گا؟ خدا را زندگی مختصارے لتر پیندیاں وار نہیں ہونا قبر وچ، جے جیلیاں دے پیچھے چلیا نا، جدی اتے جیلی پیسے لے کے جاوے دکاندار سودا دیندا ہے؟ بولو، تے جڑا جیلیاں نو من کے جائے گا قبر چ لتر پینے نے کہ نہیں؟ بولو تے صحیح، قبر دے وچ لتراں دی گلی نہ بناؤ خدا را، قبر دے وچ جانا ہے، آخر مرنا ہے، موت آنی ہے۔ حدیث پاک وچ اتھوں تک نبی پاک علیہ السلام نے فرمایا جدو جنتی جنت دے وال ٹردے جا رہے ہون گے نا تے جہنم دیاں صفاں لگیاں ہون گیاں تے جہنمی صفاں وچوں ایک بندہ سیانے گا، جنتی صفاں دے وچ جان والے ایک بزرگ نو وہ ویکھ کے کہے گا بابا جی تساں مینوں پہچانے ہیں؟ بھئی تو کون ہے؟ بابا جی تسی ایک ویلے آئے سو تانوں میں وضو کروایا سی۔ ایک آکھے گا تسی آئے سو میں تانوں پانی پلایا سی۔ ایک آکھے گا بابا جی تو نماز پڑھن لگے سو میں تانوں مصلی بچھا کے دیتا سی۔ بھئی کی چاہنا ہے؟ بابا جی مہربانی کرو میں آگا لے پاسے ہاں تسی ادھر ٹرے ہو، یا اللہ واقعی یہ سچ آندا ہے انہیں دنیا تے رہ کے میری خدمت کیتی سی، انہیں مینوں دیندار سمجھ کے، انہیں مینوں تیرا قریبی سمجھ کے، انہیں مینوں تیرا خاص بندہ جان کے میرے واسطے مصلی بچھایا، مینوں پانی پلایا، میرے کام آیا ہے۔ یا اللہ میں چاہنا وہاں ادھے تے مہربان ہو جا۔ اللہ فرماتا ہے میں چھڑنا تے انہوں کونی سی، جا تیری نسبت دا صدقہ میں انہوں معاف کر کے جنت دو۔ پر ہووے اللہ دا بندہ، ہووے بندہ اللہ دا۔ قرآن آدھا ہے شیطان دے بھی بندے نے تے اللہ دے بھی بندے نے، قرآن ہے بندے شیطان دے بھی نے، جماعت شیطان دی بھی ہے، جماعت اللہ دی بھی ہے۔ اور اللہ کریم نے قرآن پاک دے وچ فرمایا ہے انہو یراکم ہوا وا قبیلہ من حیث لا ترونہم، 8واں پارہ پڑھ کے ویکھو، اللہ فرماندا ہے شیطان تے اوندا کنبہ تانوں قریب تو ویکھدے نے، قریب تو ویکھدے نے۔ یار جے شیطان کون ہے؟ زحمت۔ شیطان کی ہے؟ بولو تے صحیح، کی ہے؟ شیطان زحمت ہے۔ جے زحمت بری چیز جہنمی قریب تو ویکھ سکدا ہے تے جنوں اللہ نے جہانہ دی رحمت بنایا مدینے دا تاجدار کیوں نہیں ویکھ سکدا؟ جدے سر تے رب نے ولایت دا تاج سجایا ہے، جنوں اللہ فرماتا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، یہی لوگ نے جنہاں تے میریاں رحمتاں دی برسات رہندی ہے، یہی لوگ نے جنہاں تے میریاں رحمتاں دی برسات رہندی ہے۔ اسی جاننے نا باہر تقریراں تے کئی عرساں دیاں محفلاں ہوندیاں نے، کئی پیر بیٹھے ہوندے نے، غوث پاک پیر دی کرامت بیان کری دی تے تھلے جناب چوڑا پیر ہویا ہوندا جاہل، اے خرے میری کرامت بیان لے، تیری کرامت کانوں بیان کرنی بھی؟ تیرے چ تے کرامت علی کاف کوئی نہیں۔ تے غوث پاک پیر تے او نے جنہ مصطفیٰ دا دین بوئے بوئے بھیجیا ہے، دروازے دروازے تے کار کار مصطفیٰ جانے رحمت دا دین ونڈیا وے، اور دین مصطفیٰ دی سوغات تقسیم کیتی ہے، قرآن و حدیث دا علم پھیلایا ہے، قرآن و حدیث دا علم پڑھایا ہے، ممبر تے ڈیوٹی دیتی ہے، مصلی تے ڈیوٹی دیتی ہے۔ اللہ تعالی نبی پاک علیہ السلام دا صدقہ صراط مستقیم دے رستے تے سانو کامزن فرمائے۔